جیڑی برادری تے قوم میں بھی ترک دے آنتم الفقراء اللہ تسا سارے فقیرو منگے مانگے تو کینے دے مانگے تو میرے دے مانگے تو والذین تدعون من دونه مینوں چھڈ کے نبی عمر ولی عمر اللہ کے لا یملکون من ایتا کی تبلیغ دل مالک نہیں اس امت تبلیغ یہ تبلیغ دو مانے اندر ہوئے اندھیرا تے سورج دی کرن ایک سراغ اندر آو اس لوئی کے کرن وچ کیے تے نکے نکے ذرے اٹھتے پیو اس ذرے کی تبلیغ کی اللہ فرماتا ہے میرے سوا کوئی بھی وہ کی تبلیغ کا مالک کوئی نہیں مولانا حسین علی الوانی وہاں بچھلی رحمت اللہ تعالیٰ علیہ آقا رحمت اللہ بہت بڑا مفسر قرآن دا آقا نبی کی تبلیغ دا حکمان ہے حضور دی کتب دے اتے جیڑی باریک دے چٹے رنگ دی چھلن ہوتی ہے جنہوں ہاتھ لائیے تے بسری جاتی ہے اس موئی کی تبلیغ کہتے تے اللہ پاک نے مسئلہ سمجھا دیتا حضور نبر ہے وہ دے بچے کی پئی ہوئی مردہ ہے وہ دے اتے سفید جلی اس مردے تک کفارے اللہ دسنا چاہتا ہے مینوں چھڈ کے جلے کونوں پیا منگا ہے ایسا اپنے کفن دے مالک بھی کوئی نہیں جڑے اپنے کفن دے مالک بھی نہیں تیرے نفع نقصان دے مالک بھی اللہ